بھی تو کر کے جنت عطا فرما دے تے جے دے خاندان وچ عالم ہو اے تا قبلہ حافظ قران دا مقام جڑا تاہ بخشاوے جوال خاندان وچ عالم ہووے اور رب دے قران دا قاری نبی سی دی شریعت دا محافظ ہووے عالم دین ہووے قرآن شان
کون ہے اپنی اولاد رب دے قران دا قاری بارے اچھا موت دا پتہ ہے جو کڈن والے ہن بیٹھے ہیں ہو سکدے کوئی پتہ ہے سب رب اٹھاوے کمال جے رب کتھے چا سماوے تو ہاتھی مارے کوئی رب نال چھڑا لا سکدے کوئی رب کول پوچھ سکدے میرا نہ رب نال چھڑا لا سکدے نہ رب کول پوچھ سکدے رب ہے ڈاٹا ڈاٹے جو سامنے ہر دن تے چھو سامنے چل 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 اسما خود نہیں آدا او اللہ دے قران کول پوچھ دے جو رب دادا یا بندے دادے ہن جناب والا رب دا قران ستواں سپارہ چا خالق کائنات اعلان فرماندا واہو واہو ظاہر فوق عباده ويرسل عليكم حفظا حتى توفته رسلنا وهم لا يفرقون رب دا قرآن اعلان کریں گا وہو القاہر جملہ اسمیا دلال دوام دے سروار باوے انسانا تو بچپن دے زمانے وچ ہوے رب ڈاٹا تو جوانی دے عالم وچ ہوے رب ڈاٹا تو نوال جدا کے نشے وچ ہوے ود وی رب دی ذات ڈاٹی ول بڑھاپے وچ ہوے ود وی رب دی ذات ڈاٹی ول قریب ہوے ود وی رب دی ذات ڈاٹی او تے امیر تے کبیر ہو بل دنیا تے فخر نہ کری اپنی مالداری تے فخر نہ فرماوی یا رسول اللہ کیندو تے فخر فرماوا کملی والے نبی دا فرمان اے وے لوگو اپنے نماز تے فخر نہ کرا ہے اپنی عبادت تے فخر نہ کرا ہے اپنی جلال تے فخر نہ کرا ہے اپنی عزت تے فخر نہ کرا ہے جے فخر کر رہو رے یا رب دی شان تے فخر کرا ہے یا محمد مصطفی رب رسول دی ذات تے فخر فرمایا اپنی محبت رب رسول نال سجائی ہر زندگی دا ہر حصہ ہر شعبہ رب رسول دی محبت نال آکھو وابستہ فرمائے قبلہ پانے گھر ہے نبی دی عزت دا نارا جے ول سفر ہے ول وی نبی دی عزت دا نارا قبلہ سر کے دا حال ہے تے نبی دی عزت دا نارا فرمائے دے جنم آخری وقت دی اندر اعلان فرمائے لبیک یا رسول اللہ فرمائے جڑا ساری زندگی نبی نال پیار فرماوے ول محبت فرماوے قربان جاوا ول دنیا دی دھرتی تو جاوے ول سارے لوگ دیکھنیا ایک عام عالم نہ ہے محمد مصطفیٰ دا دیوانا اے نبی سیدہ عاشقہ اے نبی سیدہ پروانہ قبلہ پاوے لگے تو معذور ہے تیری ساری نسل کو حضور دی غلامی دا درس دے کے گیا قبلہ ملت قدر جنو اپنے دل دے اندر عشق مصطفیٰ دی شمس و پیسے بھی سہی کرام القاتبین
هيك سجن موجود في أخبار موجود تاني ساري عمر أسي سال نالي سال ساو سال سال موت دا پیالا پیتو سے موت سائے کندھے تو آگے اوٹھ یہ اوٹھ گئے علیہ تھا تھی کہ اسا قبر اس پہنچ گئے ہونے کرام نے کہا تھی کہ رب جی بار گئے چلے توجہ مولا سوکی نے نام اعمال واسطے مقرر فرمایا اسا اس جناب نام اعمال لکھے دیا سے ہن اے ٹھیک ہے فوت ہن پہنچ گئے قبر نہ ہی نیکی کرنی نہ ہی برائی کرنی ہن اعمال دروازہ بند ہے مولا ہن اجازت دے میں ہاں بیا کام تے نہیں اسا آسمان تے قوم وا تیری ہم دو سنا فرما ہوا رب کے نام دے اے کرام نکات دی میرا آسمان اور آسمان کوئی جگہ کائیں تیری تو جگہ دے ماں تو سب کے رب دی ہم دو سنا کر مولا جی آسمان تے جگہ کائیں بل زمین تے جگہ چاہیے بالکل آخر والی بات رہا تھا ہر چاہ کے آسمان کے نظر آئی گئی رب دی وفاداری اپنے نال دے رب دی محبت دے بل اپنے اپنے دے رب فرمائے دے فرشتوں نے آسمان جگہ ہے نہ زمین تے جگہ ہے آسمان ہی پورے زمین ہی پورے مولا ہن آسمان دی جگہ ہی کائیں زمین تے جگہ ہی مولا ہن حکم کیا ہے رب فرمائے دے جیل کٹ 80 سال گزارے اے کرام نگار دی جن کٹ 80 سال گزارے جن کٹ 90 سال گزارے جن کٹ 40 سال گزارے ہن ارادہ بندے جو ہون اکٹھے والا بلاواں تیرا وزن برداشت اپنے ہن رب فرمائے دے کرام نکات دے نال انسان دے مرن دے بعد کتا وچ نو قبر دے اوچا اوچا جڑا قبر تے ویندے او الا جڑے نہیں ویندے او نا جڑا قبر تے ویندے زیادہ قبر اچ وجنا نبی حضور دے غلام دی سنت تے قبر دے کتے وجنا مولا ہن کتے جو کتے کرو رب فرمائے ترا کر دے اور پڑھنے والے ہیں فرشتے رب فرمائے دے کرام نکات دے ترا کلمات پڑھ پہلا کو سبحان اللہ دوجا کو الحمدللہ تریجا کو لا الہ الا اللہ پڑھتے بھی رہو قبر والے تے نام والے تے لکھ بھی لکھے دے اے حدیث چنگی لگی ہے سبحان اللہ سبحان اللہ خوشی بیٹھے ہو میں نے کہا نظر نظر مت ہے جن پیچھے اللہ دا گھر گھر خوش نصیب ہو تو چہرہ بھی نہیں آ اللہ دے گھر یہ سونی مسجد اللہ دا گھر مساجد اللہ نہ میں دا نہ زید نہ بکر دا نہ خالد کئی دا گھر اے گھر دا گھر تے جے اللہ دے گھر کو بنا دے رب کیندرا خوش ہو انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الاخر میں اگر تشریح جمعنا تھی انما دی مشریف کو یعنی اصل تے تقریب باتا رب فرمے دے فقط صرف اور صرف سارے گھر کا وہ بڑے جن ایمان مان ہر بندہ نہیں بڑا سکتا جن ایمان رب قبول کریں دے او کو اپنے گھر بڑا مان اتفاق اللہ سرکان مم بنا لے مسجد بن اللہ لہو بیت اللہ جل جلالہ سرکان رب دنیا وچ رب دا گھر بنا رب دے ذات آخرت تے جنت دا گھر بنا تے مستی شریف قرب جوار دے سایہ تے آئے بیٹھے اج بھی محبت فرمائے تے اول کو آخر دا سارے احباب اللہ دے گھر تام جا فرماوا اللہ